بسم اللہ الرحمن الرحیم وقالوا یا ایھا الذی نزل علیہ الذکر وقالوا یا ایھا الذی نزل علیہ الذکر انک لمجنون وقال الکافرون ھذا ساحر کذاب وقال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا حضرات ذی وقار، کافی عرصہ بیت چکے ہیں دعوتی سلسلے دے اندر، دعوتی پروگرام دے سلسلے دے اندر میرا ایک بستی چوں گزر ہویا، وہ ساری دی ساری بستی رب رسول دی باغی، نافرمان، بے دین، صحابہ اور دین دی دشمن بستی سی۔ اور جدوں میں اس بستی چوں گزریا، تقریباً کلومیٹر 2 کلومیٹر تک وہ بستی سی، انہوں نے اپنے مخصوص جھنڈے لگائے اور پورے اس علاقے اندر، بستی اندر ایک ہو دا عالم، خوف، خطرہ اور بڑی تکلیف دہ ہیبت ناک صورتحال تو میں گزر کے اس بستی نو کراس کیتا۔ لیکن جدوں میں اس بستی چوں گزر رہا سا، میرے دل اندر ایک احساس پیدا ہویا، میرے دل اندر ایک فکر پیدا ہوئی کہ اگر اس بستی اندر مینوں دین دا کم کرنا پے، اینا لوگاں نو توحید سنانی پے، رسول پاک دا تعارف کروانا پے، صحابہ دی پہچان کروانی پے، تو کس قدر مشکل بلکہ کس قدر وہ ناممکن اور تلخ گھڑیاں ہون گیاں، جن گھڑیاں اندر کوئی بھی دین دا دائی اس بستی اندر اللہ دے دین دا کام کرے گا۔ پھر میرے ذہن اندر یہ بھی بات آئی کہ رسول پاک علیہ الصلوۃ والسلام نے جدوں مکے اندر اللہ پاک دی توحید دی دعوت دیتی ہوئے گی، لوگاں نو جنت وال، رحمت وال، بخشش وال، اللہ وال بلایا ہوئے گا، چونکہ وہ سارے کافر سن، سارے مشرک سن، سارے بے دین سن، تو رسول پاک علیہ الصلوۃ والسلام دی کیا کیفیت ہوئے گی اور اتھوں دے ظالمہ گماشتیاں پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کی سلوک کیتا ہوئے گا۔ پھر میرے دل اندر ایک تڑپ پیدا ہوئی کہ میں انہاں حوال نو ذرا توجہ نال پڑھاں کہ رسول پاک علیہ الصلوۃ والسلام نے جڑا ساڈے تک جنت دا رستہ پہنچایا ہے، رحمت دا رستہ پہنچایا ہے، توجہ میرے بل، تو رسول پاک علیہ السلام کن مصائب چوں گزرے، کن تکالیف چوں گزرے، کن دکھاں چوں گزرے کہ ساڈے تک اللہ دے پیغمبر نے اللہ دی جنت نو پہنچایا، اللہ دی رحمت نو پہنچایا، اللہ دے پیغام نو پہنچایا۔ اس مسجد دے اندر میں جتنے بھی خطبے اللہ دی توفیق دے نال پڑھائے نے، تسی سنے نے، میں بیان کیتے نے، لیکن اج دا جڑا خطبہ ہے نا، یہ صرف سماعت دے نال تعلق نہیں۔ تصور دی دنیا جا کے سوچو کہ جدو ساڈے نبی پاک علیہ السلام مکے کلے ہون گے اور یکے بعد دیگرے آپ دے سارے پیارے فوت ہو گئے، والد پہلے ہی فوت ہو گئے، والدہ بھی فوت ہو گئی، دادا ابو بھی فوت ہو گئے، چاچے دی کفالت اندر سن وہ بھی ٹر گئے، تو نبی علیہ الصلوۃ والسلام دی روحانی جسمانی کی حالت ہوئے گی؟
ਇਹਨਾਂ ਚੀਜ਼ਾਂ ਨੂੰ ਮਹਿਸੂਸ ਕਰੋ। ਕਈ ਖੁਤਬੇ ਉਹ ਸਿਰਫ ਸੁਣੀਦੇ ਨਹੀਂ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਹਿਸੂਸ ਕਰੀਦਾ। ਆਓ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਮੱਕੇ ਦੀ ਵਾਦੀ 'ਚ ਲੈ ਕੇ ਜਾਵਾਂ, ਜਿੱਥੇ ਤਨਹਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਨੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਵੱਲ ਬੁਲਾਇਆ, ਜੰਨਤ ਵੱਲ ਬੁਲਾਇਆ, ਔਰ ਲੋਕਾਂ ਨੇ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਨਾਲ ਕੀ ਸਲੂਕ ਕੀਤਾ। ਔਰ ਐਡੇ ਖੂਬਸੂਰਤ ਪੈਗੰਬਰ, ਐਡੇ ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ। ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਆਪਣੀ ਕੈਫੀਅਤ ਦੱਸਣਾ ਔਰ ਤੁਹਾਡੀ ਕੈਫੀਅਤ ਵੀ ਇਹ ਵੇ, ਅਜੇ ਨਬੀ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਦਾ ਤਸੱਵੁਰ ਹੀ ਆਉਂਦਾ ਹੈ, ਨਾਮੇ ਨਹੀਂ ਜ਼ਬਾਨ 'ਤੇ ਆਉਂਦਾ। ਐਡੀ ਉੱਚੀ ਸ਼ਖਸੀਅਤ ਹੈ ਆਪ ਦੀ, ਐਡੀ ਪਾਕੀਜ਼ਾ ਸ਼ਖਸੀਅਤ ਹੈ ਆਪ ਦੀ, ਅਜੇ ਤਸੱਵੁਰ ਹੀ ਆਉਂਦਾ ਹੈ। ਰੂਹ ਤੇ ਜਿਸਮ ਤੇ ਦਿਲੋਂ ਦਿਮਾਗ ਖੁਸ਼ਬੂ ਦੇ ਨਾਲ ਮੁਅੱਤਰ ਹੋ ਜਾਂਦੇ। ਐਨੇ ਮਿੱਠੇ ਤੇ ਸੋਹਣੇ ਪੈਗੰਬਰ ਕਿ ਪੂਰੇ ਜੱਗ ਦੀ ਮਿਠਾਸ ਵੀ ਇਕੱਠੀ ਕਰੀਏ ਤੇ ਮੱਕੀ ਮਦਨੀ ਸਰਦਾਰ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਦੀ ਜ਼ਬਾਨ ਦੀ ਮਿਠਾਸ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਹੋ ਸਕਦਾ? ਭਾਈ ਜਾਨ, ਫਿਰ ਮੈਂ ਮੁਤਾਲਾ ਕੀਤਾ, ਗੌਰ ਕੀਤਾ, ਮੇਰਾ ਸਾਂਸ ਰੁਕ ਗਿਆ کہ یار اسی اج جس بے دین دی اینی دین دی جس دی بے قدری کر رہے ہیں، شرابی شراب پی بھی جا رہے ہیں، زانی زنا کری جا رہے ہیں، سود خور سود کھائی جا رہے ہیں، رشوت خور رشوت لئی جا رہے ہیں۔ یار جس دین دی اسی اینی بے قدری پہ کرنے ہاں، یار وہ دین ساڈے تک پہنچان لئی نبی علیہ الصلوۃ والسلام نو اینا ستایا گیا، اینے دھکے دیتے گئے، اینا تشدد کیتا گیا، اینیاں ظالمانہ کاروائیاں کیتیاں گئیاں۔ واللہ العظیم اگر رتی بھی محبت رسول صلی اللہ علیہ وسلم انسان دے دل اندر ہوئے، انسان دا ساہ رکدا ہے، طبیعت لرزاں پریشان ہو جاندی ہے۔ دلوں ہو کے ذرا درود شریف نہ پڑھ لیے تاکہ کچھ سکون ہوئے۔ اللہ ساڑھے سونے مرشد پاک دے سونے روضہ پاک دے اللہ عرب خرب ہا مرتبہ درود و سلام نازل فرما۔ بھائی جان میں آیا، ماشاءاللہ تسی بیٹھے ہو، ممبر سٹیج پھبے ہے سجے ہے، ایک اے حالات نے دعوت دے اور دسو نبی علیہ الصلوۃ والسلام نو کیڑا دکھ ہے جڑا اہل مکہ نے نہیں دیتا۔ لالچ تو لے کے آپ علیہ الصلوۃ والسلام دے قتل و شہادت دے سب منصوبے نہ بدبختاں نے بنائے۔ رسول پاک علیہ السلام دیاں مخالفتاں، کمیٹیاں، سازشاں، نوجوان گماشتیاں دا تیار کرنا، نبی علیہ السلام دا مذاق اڑانا، نبی علیہ السلام دا نام بگاڑنا۔ کتنا سونا نام ہے آپ علیہ السلام دا، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، لیکن بدبخت نبی علیہ السلام دا نا تک بھی وگاڑ دے۔ استغفر اللہ علیہ عزب اللہ، آپ نو آندے مذمم۔ محمد صلی اللہ علیہ وسلم دا معنی ہے تعریف کیا گیا، اور نعوذ باللہ مذمم دا معنی ہے مذمت کیتا گیا، یعنی آپ دا نام ہی بگاڑ دے۔ نبی علیہ الصلوۃ والسلام نو آپ دے پیاریاں دی وفات دے تانے بھی دیندے، بڑیاں تکلیفاں دیندے۔ میں اج دا یہ خطبہ اس واسطے پہ بیان کرنا، جڑے میرے ویر بھرا غافل نے، کوئی یورپ اندر نے، کوئی کھبے سجے نے، یار دل کردا ہے تے نماز پڑھ لینا ہے، دل کردا ہے نہیں پڑھدا، کدی زنا کرنا ہے، کدی شراب پینا ہے، کدی ظلم کرنا ہے، درندیاں تے جانوراں تے کتیاں ورگی زندگی بسر پیا کرنا ہے۔ تینوں کدی نہیں خیال آیا تیرے مرشد پاک نے تیرے تک ہدایت پہنچان لئی کنے تکے کھادے تے کنیاں آزمائشاں تو اللہ دے نبی گزرے۔ نبی علیہ الصلوۃ والسلام نو کنا پریشان کیتا گیا، کنا ستایا گیا۔ جاؤ جا کے سیرت دیاں کتاباں پڑھ کے دیکھو، واللہ جڑے پہلے ابواب آندے نے نا سیرت دے، مکی دور انسان چ سکت نہیں رہندی، الرحیق المختوم پڑھو، صحیح سیرت رسول پڑھو۔ اور نبی علیہ الصلوۃ والسلام تے اتنے انہاں نے ظلم ٹائے، اینا اپنوں پریشان کیتا۔ آئیے میں 3-4 مثالاں تانوں مکی دور دیاں سنانا اور 3-4 مثالاں مدنی دور دیاں سنانا، جڑے غافل ہو اسی بیدار ہو جائیے، تے جنہاں نے توحید دا عقیدہ قبول کیتا ہے نا، سنت دا عقیدہ قبول کیتا ہے نا، برادری انہاں دے خلاف اکٹھی ہو گئی ہے، ماں باپ نے جائیداد کھو لئی ہے، بھیڑاں بھراواں نے بائیکاٹ کر لیا ہے۔ پریشان نہ ہویا کر، فاطمہ تے زینب تے رقیہ تے ام کلثوم دے بابا نو یاد کر کے اپنا غم ہلکا کر لیا کر۔ ذرہ بر تیرے قدمہ دے اندر جنبش نہ آئے، شکر کر جی اللہ نے تینوں توحید والا عقیدہ دیتا ہے کسی عالم دی کیسٹ سن کے،
کسی اللہ والے دا جمعہ پڑھ کے جی اللہ نے تیرا دل پھیریا تے بالکل جبل استقامت بن جا رسول پاک علیہ السلام دی طرح، تے جے غفلت ہے تے اس جنت والے رستے دی قدر کر، ہدایت والے رستے دی قدر کر۔ یقین منو اکثر میرے کو نا کیسز آندے رہندے نے، گھراں دے، طلاقاں دے، کاروباراں دے، اللہ جانتا ہے وہ سارے کیسوں کتے بھی نہیں نظر آندا کہ آ مسلمان نے۔ یار آ جڑی حرکت کیتی گئی ہے، آ جڑی کاروائی کیتی ہے، یہ نبی علیہ السلام دا امتی ہو کے ایہو جہا کام کر سکتا ہے؟ رب دی قسم کتیوں کوئی خوشبو ہی نہیں آتی امتی ہون دی۔ درندگی، جانور والے معاملے، اٹ کتے دا ویر، اور عجیب و غریب یعنی درندیاں نالوں بھی بدتر معاملے۔ بھائی جان اس گل دا اپنے اندر احساس پیدا کریے، اس کس پیرو مرشد دے امتی تے غلام ہاں، اور نبی علیہ السلام نو کی کچھ کیا گیا ہے۔ لو میں قرآن پاک دیاں 2-3 آیتاں پڑھنا، ایک دو تانوں واقعات سنانا، کوشش کرنا انشاءاللہ کہ میں چند چیزاں تہاڈی خدمت چ رکھاں، پھر ایک دعا کرو الہ العالمین سرکار پاک علیہ السلام دے درجے بلند فرما۔ آپ دے تے درجے پہلے ہی اچے نے، اے بھی کن کھول کے سن لو ساڈی محبت، آپ دے درجے تے پہلے ہی اچے نے، تے دعا کر کے کی لبدا ہے؟ بھائی جان دعا کر کے یہ لبدا ہے اسی نبی پاک علیہ السلام دے درجات دی بلندی دی دعا کر رہے ہیں، آپ دے درجے تے پہلے ہی اچے نے، آپ تے ساڈی دی دعا دے محتاج ہی نہیں، پر اللہ فرماندے نے تو میرے حبیب لئی دعا کیتی ہے، میں جنت اندر تیرے درجے بلند کر دینا۔ بھائی جان یہ تے اسی اپنی بخشش دا سامان کرنے ہیں، اپنے رفع درجات دا سامان کرنے ہیں۔ سنو میرے پیغمبر علیہ السلام نے انہاں ظالماں نے کی آکھیا ہے، اللہ نے قرآن چ کی فرمایا ہے؟ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، سنو لوگو پیغمبر نے میرے تیرے تک جڑا ہدایت دا رستہ پہنچایا ہے، جنت دا رستہ پہنچایا ہے، انج نہیں ہویا کہ اللہ نے شریعت نازل کیتی ہے تے انج پلیٹ چ پا کے نبی پاک نے مکے والیاں نو دے دتی تے انہاں نے قبول کر لئی۔ نا نا نا، میرے پیغمبر نو دنے بھی ستایا گیا، راتی بھی ستایا گیا، صبح بھی ستایا گیا، شامی بھی ستایا گیا ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو لمحہ بلمحہ تکلیفاں تے دکھاں چ نے پا کے پریشان کیتا ہے، تے بدبخت اہل مکہ کی کہہ رہے ہیں، سنو فرمایا وقالوا یا ایھا الذی نزل علیہ الذکر انک لمجنون۔ اینا بدبختاں نے آکھیا آ جڑا بندہ قرآن کردا ہے، آندا میرے تے قرآن آیا ہے، آندا میرے تے وحی آئی ہے، انک لمجنون۔ قرآن دی ایت دا ترجمہ استغفر اللہ علیہ باللہ۔ اینا بدبختہ نے آکھیا اے تے نرائی دیوانہ ہے، اے تے نرائی پاگل ہے، اے تے دماغ کم نہیں کردا، عقل کم نہیں کردی۔ کتے اینا ظالمہ نے آکھیا وقال الکافرون ھذا ساحر کذاب۔ اینا کافرہ نے آکھیا استغفر اللہ، اے جادوگر ہے، استغفر اللہ، بڑا جھوٹا آدمی ہے۔ کتے اینا ظالمہ نے آکھیا وقال الظالمون، رب نے قرآن اندر بھی اینا نو ظالم آکھیا ہے، وقال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا۔ اے جادو کیتا گیا ہے، کدی جادوگر آندے تے کدی آندے اینا تے جادو کیتا گیا ہے، کتے میرے پیغمبر دا نام بگاڑ دے، کتے میرے پیغمبر نو بچے فوت ہون دے تانے دین دے، تے کئی بدبخت گماشتے گنڈے مکے دے ایسے بھی نے میرے پیغمبر علیہ السلام تے تشدد کر دے، میرے پیغمبر علیہ السلام تے ہاتھ اٹھان دے۔ آؤ نا میں بخاری چوں چھوٹیاں چھوٹیاں 2 گلاں پڑھ کے سناواں، میرے اور تواڈے پیر و مرشد شہد نالوں زیادہ مٹھے تے گلاب دے پھل نالوں زیادہ خوشبودار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک حرم کعبہ دے اندر نماز پہ پڑھ دے۔ اللہ تانوں بھی اتھوں دیاں نمازاں نصیب کرے۔ حرم کعبہ دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نماز پہ پڑھ دے نے، نماز پڑھ دیاں میرے پیغمبر علیہ السلام انج قیام دی حالت اندر نے، ایک بدبخت آیا ہے، انہیں نبی علیہ الصلوۃ والسلام دے گردن مبارک دے اندر کپڑا پایا ہے، فخنقہ خنقا شدید،
شہیدا تے زور دے نال انہیں وٹ دیتے نے. نبی علیہ الصلوۃ والسلام دا چہرہ مبارک سرخ ہو گیا ہے. رگاں نبی علیہ الصلوۃ والسلام دیاں باہر نو آ گئیاں نے. اس بدبخت نے زور دی وٹ دے کے تے نبی علیہ الصلوۃ والسلام تے تشدد کیتا ہے تے آپ نو پریشان کیتا ہے. سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ نو پتہ لگدا ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دوڑے دوڑے آئے ودفعہ زور دی دھکا دے کے انہوں پراں سٹ دینے تے نال سیدنا ابو بکر فرماندے نے اتقتلون رجلا ان یقول ربی اللہ. بدبختو ایسے بندے نو شہید کرنا چاہندے جے, قتل کرنا چاہندے جے جیڑا آندا میرا مشکل کشا بھی اللہ, میرا داتا بھی اللہ, تے مل کے بولو ساڈا حاجت روا بھی. اتقتلون رجلا ان یقول ربی اللہ. ویکھ لے میرے تک دین آیا ہے, میرے تک نماز آئی ہے, میرے تک حیا آئی ہے, میرے تک جنت آئی ہے, میرے تک رحمت آئی ہے, میرے تک حوض کوثر آیا ہے, میرے تک اللہ دے عرش دا سایہ آیا ہے, میرے تک رحمتاں رحمتاں برکتاں برکتاں آئیاں نے. تے نبی علیہ الصلوۃ والسلام تے کتنا تشدد کیتا گیا, پریشان کیتا گیا ہے. گردناں چنہاں نے نبی علیہ الصلوۃ والسلام دے رسیاں پائیاں, کپڑے پائے, نبی علیہ السلام نو پریشان کیتا. ایک دن نبی علیہ السلام حرم کعبہ چ نماز پہ پڑھدے نے تے نماز پڑھدیاں میرے پیغمبر جدوں سجدے اندر گئے, اے بھی روایت بخاری اندر ہے. نبی علیہ الصلوۃ والسلام سجدے اندر نے, ایک عقبہ بن نبی معید لعنتی بے ایمان ظالم آیا ہے تے مکے دے اندر ایک اونٹ نو ذبح کیتا گیا, نہر کیتا گیا ہے. او دی وڈی ساری اجری اٹھائی ہے تے اس بدبخت نے او اجری نبی علیہ الصلوۃ والسلام دی کمر مبارک تے رکھ دتی ہے. تو اج بھی زنا کرنا ہے, اج بھی نجائب تعلقات رکھنا ہے, اج بھی شراباں پینا ہے, اج بھی جانوراں والی بد اخلاقی کرنا ہے. ویکھ لے تینوں نبی پاک نے زنا دے چھٹیاں تو بچان لئی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی کمر تے گندی اجری رکھی گئی. پیغمبر نے تیرے تک حیا نو پہنچایا ہے, توحید نو پہنچایا ہے. پیغمبر دیاں قربانیاں دی قدر کر. اللہ دی عزت دی قسم کائنات دی بدبخت عورت جدے نجائب تعلقات نے, جیڑی زنا واسے پہ گئی, بدکاری پاسے پہ گئی, نجائب تعلقات پاسے پہ کے اپنے گھر نو برباد کر رہی ہے. عرب تے بدواں نالوں بدتر زندگی. بدبخت او انسان جڑا نبی پاک دی رسالت تو بعد, نبوت تو بعد, اللہ دی جنت دا پیغام آ جان تو بعد اج بھی زنا اندر ہے, خلاصت اندر ہے, بدی اندر ہے, نجائب تعلقات اندر ہے. مینوں تینوں انہاں چھٹیاں تو پاک کرنے واسطے اس کیفیت چل مکے حرم دے اندر کہ نبی علیہ الصلوۃ والسلام سجدے دی حالت اندر نے اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی کمر مبارک تے اونٹ دی گندی اجری رکھی گئی, اونٹ دی گندی اجری. نبی علیہ الصلوۃ والسلام اپنا سر مبارک اٹھان دا ارادہ کر دینے, اینی وزنی اجری ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام کو سر مبارک نہیں اٹھایا جا رہا. تے غالباً حضرت عبداللہ بن مسعود ایک صحابی نے, وہ بھی اینی ہمت نہیں رکھ دے اگے ودن تے انہاں تے بھی انہاں نے تشدد کرنا ہے. دوڑے دوڑے نبی اسلام دے گھر گئے تے جا کے سیدہ فاطمہ نو دسیا, فاطمہ حرم کعبہ اندر تیرے ابو دی ہے کیفیت ہے, تیرے بابا دی ہے کیفیت ہے. سیدہ فاطمہ نے جدو سنیا دوڑ لائی, چھوٹی جی عمر ننھی منی ہے, نسیاں نسیاں دوڑیاں آئیاں نے تے ننے منے ہتھاں دے نال نالے اپنے ابو دی کمر تو اجری ہٹا رہیاں نے تے نالے نہ گماشتیاں لی بد دعاواں کر رہیاں نے. آنیاں نے یا اللہ میرے ابو تہاڈی دعوت دیندے نے تے میرے ابو نو کنیاں تکلیفاں دیندے نے. جا اس دھی نو جا کے پوچھ جدا باپ سامنے سجدے ہوئے تے او دی کمر تے اونٹ دی گندی اجری پئی ہوئے. ویکھ لو نبی علیہ السلام نے میرے تیرے تک دین پہنچان لئی کنے صدمے برداشت کیتے, کنا تشدد برداشت کیتا, مکے والیاں دا کنا ظلم برداشت کیتا. بعض روایتاں اندر میں پڑھیا ہے نبی علیہ السلام نو فاطمہ کہن لگیاں ابو سانو گھر رہ کے توحید سنا دیا کرو, سانو
گھر رہ کے اللہ رسول دی گل سنا دیا کرو. آپ نے فرمایا نا میرے بیٹا وانذر عشیرتک الاقربین. اللہ نے مینوں آکھیا انہاں نوں بازواں تو پھڑ پھڑ کے جہنم تو بچا لو تے عذاب تو بچا لو. اللہ ول بلانا ہن میری زندگی دا مشن بن گیا ہے. حضرات ذی وقار جڑی میں گل کرنی چاہنا وقالو یا ایھا الذی نزل علیہ الذکر انک لمجنون وقال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا وقال الکافرون ھذا ساحر کذاب. میرے پیغمبر علیہ السلام تے کیڑا ظلم ہے جڑا انہاں نہیں کیتا. انجی نبی کل کائنات ایک دن حرم اندر عبادت پہ کر دینے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم سانو بلال دی طرح صحرا تے نہیں لیٹنا پیا. ادھر ویکھو اے جی سانو حضرت بلال دی طرح صحرا تے نہیں لیٹنا پیا دھکے نہیں کھانے پے. اے جوانو اینا تے دین بے وقت نہ کرو. اور یار اینا تے دین دا مذاق نہ اڑاؤ یار. اینی تے دین دی انسلٹ نہ کرو. تینوں ہندوؤں دا رسم و رواج پسند ہے, تینوں مغرب دی نکالی پسند ہے, تینوں رسول پاک علیہ السلام دی سنت پسند نہیں, حدیث پسند نہیں, دین پسند نہیں. نبی پاک علیہ السلام نے میرے توڑے تک دین پہنچایا ہے. توجہ فرمانا. ایک دن نا نبی علیہ السلام بڑے غمگین حرم کعبہ چ بیٹھے. سیدنا جبریل علیہ السلام نو اللہ پاک نے کلیا ہے تے سیدنا جبریل علیہ السلام آئے نبی علیہ السلام نال ملاقات کی تے حضرت جبریل نے کی ویکھیا ہے نبی علیہ السلام دا سارا وجود ہی لہو لہان ہے. سارا آپ دا وجود ہی رنگین خون دے نال. افسردگی دے کے نبی علیہ السلام دی سیدنا جبریل فرماندے نے اللہ دے نبی مینوں اللہ پاک نے کلیا تانوں کوئی معجزہ وکھانا چاہنا. دسو کیڑا معجزہ دکھاواں. فرمایا آؤ جڑا سامنے درخت نظر آ رہا ہے اینوں آواز مارو. نبی علیہ السلام نے اج درخت نوں آواز ماری. درخت چل کے نبی علیہ السلام کول آ گیا. پھر حضرت جبریل نے فرمایا اینوں کہو اپنی جگہ تے چلا جا. پھر وہ درخت اپنی جگہ تے چلا گیا تے نبی علیہ السلام نے فرمایا حسبی حسبی میرے دل دے دلاسے واسطے اے معجزہ کافی ہے. میرے دل دے دلاسے واسطے اے نشانی بہت بڑی نشانی ہے. اے جی نبی علیہ السلام نے میرے تیرے تک دین پہنچایا ہے. ایک ایسا بھی موقع آیا نبی علیہ السلام تے تشدد پہ کر دینے تے نبی علیہ السلام تے ظلم پہ کر دینے. ظلم کر دیاں دسن والیاں سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دسیا ہے حضرت ابو بکر دوڑے آئے تے انہاں ظالماں نوں پراں کر دینے تے انہاں نے سیدنا ابو بکر نو پکڑ لیا ہے. پہلے نبی علیہ السلام نو لو لوہان کیتا ہے پھر انہاں بدبختاں نے سیدنا ابو بکر نو لو لوہان کر دیتا ہے. اوے اللہ دیو بندیو میں تے جدوں واقعہ پڑھیا واللہ میرے ذہن چ گل آ رہی کہ اگر اج کوئی بدبخت سیدنا صدیق دے بارے گل کردا ہے اوے بدبختا اس واقعہ تے غور کر لا جے میرے ابو بکر صدیق نہ ہوندے تے نبی پاک نو بچان نہ آندے. سیدنا علی رضی اللہ تعالی عمر 10 سال ہے. 10 سال دے بچے نے انہوں نے کلمہ پڑھیا. عقیدت اندر آ کے انہوں نے کلمہ پڑھیا. حسب و نسب دی وجہ تو انہوں نے کلمہ پڑھیا. رشتہ داری دی وجہ تو ننے منے بچے نے کلمہ پڑھیا. اللہ نے شرف عطا کیتا بچیاں چو سب تو پہلے کلمہ پڑھیا. تے سیدنا صدیق نے جدو کلمہ پڑھیا ادو انہوں دی عمر کم و بیش 38 سال. انہوں نے نظر آ رہا ہے کہ مینوں اپنا آپ لٹانا پائے گا, اپنا آپ اللہ دے رستے چ قربان کرنا پائے گا. سوچ سمجھ کے انہوں نے اپنا آپ سب کچھ نبی پاک تو قربان کیتا ہے. تو اج ملک پاکستان اندر اپنی قبر نو کالا کرنا ہے, جہنم دا سامان کرنا ہے, سیدنا صدیق دی صداقت تے شک کرنا ہے. چند تاریخی روایات لے کے اس مقدس جماعت دے بارے ہردہ سرائی کرنا ہے. سیدنا صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو انہوں نے لو لوہان کر دیتا ہے. خیر میں مختصر گل کراں میرے ویریو, دین دی قدر کرو, قرآن دی قدر کرو, بچیاں نو قرآن پڑھاؤ, مدرسے داخل کراؤ. یار اول وقت نمازاں پڑھو, حیاداری دی زندگی بسر کرو, حلال کھاؤ. یار رشوت تو بچو, حرام تو بچو.
اسلام والی زندگی گزارو. اس اسلام واسطے نبی علیہ الصلوۃ والسلام نے بڑی دکھ اٹھائے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا بائیکاٹ کر دیتا گیا ہے. نبی علیہ السلام فرماندے نے 30 دن تے 30 راتاں میرے تے یہو جیاں بھی آئیاں نے. میرے کول تے میرے گھر والیاں کو کوئی بھی ایسی شے نہیں سی جیڑی شے کوئی جاندار شے کھا سکتی. کوئی شے نہیں سی 30 دن تے 30 راتاں کہ کوئی جاندار انہوں کھا سکے. تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے انج فاقے کٹ کے تیرے تک دین پہنچایا ہے. انج میرے پیغمبر نے غربتاں برداشت کر کے تیرے تک دین پہنچایا ہے. تشدد برداشت کر کے تیرے تک دین پہنچایا ہے. بلکہ میں تے حدیث دی کتاب اندر پڑھیا ایک دن سیدہ فاطمہ چھوٹی عمر سی ہسدیاں کھیڑدیاں بیت اللہ دے بالکل قریب ہی آپ دا بھی گھر سی. بیت اللہ دے قریب تو گزر ہویا تے ویکھیا سارے سردار بیٹھے نے. ابو جہل اینڈ کمپنی انہاں نے منصوبہ تیار کیتا نعوذ باللہ استغفر اللہ روز روز دا روڑا مکاؤ تے نبی پاک علیہ السلام دی شہادت دا منصوبہ پہ بناندے نے کہ جدوں ہون آ کے عبادت کرن یک بار کی انہاں تے حملہ کر دیو. سیدہ فاطمہ نے جدوں اینی گل سنیے دوڑیاں گئیاں اپنے بابا نہ جا کے چمٹ گئیاں تے آندیاں نے ابو میں تانوں حرم چ نہیں جان دینا گھر ہی اللہ دی عبادت کر لو گھر ہی رہ لو. تے اے منصوبہ تے اے معاملے جڑے نے میں اپنی کنی سن کے آئی ہاں. نبی پاک نے فرمایا فاطمہ میرا رستہ نہ روک میں اللہ دے گھر حرم چ جانا ہے مینوں پانی لیا کے وضو کرا دے میں وضو کر کے اللہ دے حرم اندر جانا ہے. ارینی وضوءا وضو دا پانی آیا نبی علیہ السلام نے وضو بنایا حرم اندر نبی پاک گئے. اے بدبخت جدوں کینکریاں اٹھا کے نبی علیہ الصلوۃ والسلام وال سٹن لگا تے اللہ تبارک و تعالی نے فرشتیاں دے ذریعے اس بدبخت اندر ہیبت طاری کیتی. فرشتیاں دے ذریعے اس بدبخت نو خوف زدہ کیتا تے پیچھے ہٹیا ہے. یار انہاں نے قتل دے منصوبے بنائے تشدد میرے پیغمبر تے کیتا ہے فقر و فاقہ میرے پیغمبر نے برداشت کیتا ہے. بلکہ مینوں کتھے یاد آ گئے حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ. دعا کرو اللہ شیر دی قبر نو نور نہ منور فرمائے. جدو قتل دے منصوبے دی گل کرنی نا تے حضرت یزدانی نے بڑا چوم چوم کے پڑھنا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ. انہاں نے بڑے مکر کیتے انہاں نے بڑے فریب کیتے پر میرے اللہ دیاں تدبیراں انہاں ظالماں تے غالب آ گئیاں. اللہ پاک نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو ہجرت دے شرف دے نال نواز دیتا ہے. اے جے میرے پیغمبر دا مکی دور جدو نبی علیہ السلام مدینے آ گئے پھر بات جو مدنی دور پڑھ کے دیکھ لو میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مدینے آ گئے. کتے انہوں نے مدینے میں نہیں آپ نو آرام نہ بیٹھ دیتا. کتے میرے پیغمبر نو بدر لڑنی پئی ہے کتے احد لڑنی پئی ہے کتے خندق لڑنی پئی ہے کتے تبوک جانا پیا ہے. میں تواڈے کولوں پوچھنا اللہ نہ کرے ساڈی مسجد دے ساڈے مدرسے دے یا ساڈے محلے دی مسجد دے 17 بندے شہید ہو جان تے دسو جڑا امام تے قائد ہے او دے دل تے کی گزردی ہوئے گی. 17 لاشاں میرے پیغمبر نے بدر چ اٹھائیاں 70 لاشاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے احد چ اٹھائیاں 70 نبی پاک دے صحابہ او چ شہید ہوئے. تو شراباں پیوی جانا ہے تو رنڈیاں نہ ناچ گانے کری جانا ہے تو نبی دی ولادت دے جشن دا نام لے کے بھنگڑے پانا ہے تو رستے بلاک کرنا ہے. تینوں فکر ہی کوئی نہیں. زور دی اذان ہو گئی ہے عصر دی اذان ہو گئی ہے 70 نبی علیہ السلام دے پیاریاں دیاں میتاں نبی پاک دے سامنے ہون گیاں. دسو میرے نبی پاک دے دل دی کیفیت کی ہوئے گی. ایک مدرسے دا کوئی طالب علم بچہ فوت ہوئے خدا دی قسمیں بیٹا بھی نہیں بھانجا بھی نہیں بھتیجا بھی نہیں خبر سننے کلیجہ پھٹ دے. شیخ نورین محمد صدیق سوڈانی کاری فوت ہوئے نے الحمدللہ میں انہوں دا غائبانہ نماز جنازہ پڑھایا ہے. او دن دی جو میری دلی کیفیت ہے میرا رب ہی جاندہ ہے.
دعا کرو سوڈانی قرآن دے شہزادے نو اللہ جنت دیاں بلندیاں نصیب فرمائے۔ ایک نورین گیا ہے تے دل پارا پارا ہے۔ تصور چ جا کے سوچو جدو میرے پیغمبر نے بدر چ 17 صحابہ اکرام دیکھے ہون گے، احد دے اندر 70 لاشاں میرے پیغمبر نے دفنائیاں ہون گیاں، میرے پیغمبر دی کی کیفیت ہوئے گی؟ شراباں پینا، زنا کرنا، بے نمازیں، بے غیرتیں، رشوت خور ہیں، حرام خور ہیں، تو اینا دیاں شہادتاں دا کی مول پایا ہے؟ میرے پیغمبر دیاں قربانیاں دا کی مول پایا ہے؟ جے تیری آنکھ چ حیا نہیں، تیرے دل چ نرمی نہیں، اور تو اپنے رب اگے سجدہ نہیں کردا، اپنے رب اگے نہیں چکدا، دس تو دین اسلام دا کی مول پایا ہے؟ اینی یار دین دی بے قدری، اینی دین دی بے قدری۔ مدارس ویران ہو گئے، مدرسے اجڑ گئے۔ کدی تیرے دل اندر خیال نہیں آیا کہ میں کسی یتیم بچے دا خرچہ اٹھا لاں، اینو میں کتاباں لے دیاں، بستہ لے دیاں، اینو میں کپڑے لے دیاں، ایدے میں گھر دا خرچہ اٹھا لاں، اللہ دا دین پڑھ لوے، قرآن حفظ کر لوے؟ اور غزوہ خندق، ذرا توجہ رکھنا، جناب محمد، آج تو میرا دل کردا ہے رسول پاک علیہ السلام تے درود دیاں بارشاں اللہ دے فضل دے نال کریے۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم غزوہ خندق گڑا پہ کھود دینے تے گڑا کھودیاں ایک چٹان آ گئی، صحابہ نے توڑن دی کوشش کی تھی، نہیں ٹوٹی۔ نبی علیہ السلام گئے، خیر چٹان نبی علیہ السلام نے اتر کے توڑی۔ ایک صحابی کہنے لگے اللہ دے نبی آ ویکھو، بھوک دی وجہ تے میں اپنے پیٹ تے پتھر بننے ہیں، کئی دنوں دا کھانا نہیں کھادا، ناشتہ نہیں کھادا، کوئی ڈنر نہیں، کوئی صبح دوپہر شام دا کھانا نہیں، کئی دن تو بھوکھا۔ انہیں نبی علیہ السلام انج اپنا کپڑا ہٹا کے اپنا پیٹ وکھایا تے پتھر وکھایا تے نبی علیہ السلام نے بھی اپنے پیٹ تو کپڑا چکیا ہے، سارے پیٹ تے مٹی ہے، سارے پیٹ تے گرد و غبار ہے۔ صحابی نے جو فقر دی وجہ تو ایک پتھر پیٹ تے بننے ہیں تے نبی علیہ السلام نے 2 پتھر بننے نے۔ جے تو اج بھی بند کمرے چ بغیرتی کرنا ہے تے تو نبی پاک دے فقر و فاقے دا مل کی پایا؟ صرف دنیا دیاں چھلڑا دی خاطر اینا گر گئے ہیں، اینا کمینہ تے بغیرت ہو گئے ہیں، دنیا دیاں ٹکیاں دی خاطر؟ تینوں سوائے تنخواہ تو، تینوں سوائے پیسے روپے تو دوسری سوچ ہی کوئی نہیں؟ نبیوں نے توحید ہم کو سکھائی، نبی پاک نے توحید ہم کو سکھائی، بدن اپنا پتھروں سے چھلنی کرا کر وہ پڑھ کہتے تھے لوگوں پڑھو لا الہ خدا کے سوا اور داتا نہیں ہے۔ قبراں تے جھک دے ہو، کٹے بچے لے کے جاندے ہو۔ مولانا صاحب اللہ دے کولوں ڈر جاؤ، جس پاسے تسی قوم نو پایا ہے نا صرف اپنے پیٹ دی خاطر، اللہ تو ڈر جاؤ۔ اینا سادہ لوگاں دی عقیدیاں دا بیڑا غرق نہ کرو، سجدے قبراں تے حرام جے، بدترین شرک جے۔ نبی علیہ السلام نے توحید دی خاطر، سنت دی خاطر، حیا دی خاطر، نماز دی خاطر، غیرت دی خاطر دیکھو کیسیاں قربانیاں پیش کیتیاں۔ صحابہ نے مارکیٹاں بند کیتیاں نے، دکاناں بند کیتیاں نے، کئی دن تے کئی راتاں خندق پہ کھود دے نے۔ اسلام ایویں پہنچ گیا کمال آباد اندر، فیصلہ آباد اندر عبد المنان راسخ نے ایویں کلمہ پڑھ لیا تے نبی علیہ السلام این درویشاں نو ویندے نے، میرے ال ویکھیو تے نبی علیہ السلام درویشاں نو ویکھدے نے تے نال پتہ کہ شعر پڑھدے نے، پتہ کی آندے نے بخاری، لا عیش الا عیش الاخرہ فاغفر للانصار والمہاجرہ، لا عیش الا عیش الاخرہ۔ اے درویشو دل تھوڑا نہ کریا جے، دنیا دی زندگی کوئی زندگی نہیں، اصل زندگی تے آخرت دی زندگی ہے۔
فاغفر للانصار والمہاجرین، اے میرے اللہ میرے انصار صحابہ نو معاف کر دے، اے میرے اللہ میرے مہاجر صحابہ نو معاف کر دے۔ اور فیصلہ آبادیو کیڑا دکھ ہے جڑا انہاں منافقاں مدینے اندر نے دتا، ساریاں گلاں ایک پاسے رکھ لو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ادوں دل کنا دکھیا ہوئے گا جدوں عبداللہ بن ابی نے تے نہ منافقاں نے نبی پاک دی بیوی حضرت عائشہ تے تہمت لائی ہوئے گی۔ عزت دار بندے دے او دن کیویں گزردے نے جدوں حق او دے تے تہمت لائی جائے، انہوں ستایا جائے۔ 40 دن تے 40 راتاں کی کیفیت ماں عائشہ دی تھی، کی کیفیت اللہ دے نبی دی مدینے شہر اندر۔ اللہ سانو دین دی قدر کرن دی توفیق عطا فرما۔ غزوہ تبوک بھول گئے جے، صحابہ کرام اللہ اکبر کبیرہ نبی علیہ السلام انہاں نوں لے کے گئے نے، کئی جنگاں ایسیاں لڑیاں نبی علیہ السلام نے، کھجور بھی کوئی نہیں، ستو بھی کوئی نہیں، کھانا بھی کوئی نہیں، 24 گھنٹے ایک کھجور چوس کے گزارا کر دینے۔ تینوں خطیب پاکستان تیری من پسند دی ایک ڈش نہ ملے تے گلاں کرنا انتظامیہ نو جماعتاں نو۔ اے جلسے نہیں کہ کاروبار ہے، فیساں منگنے منہ منگنے ٹوکے جانے کٹے بچے بیچنے، شرم نہیں ہوندی تینوں دین دے نام تے دکانداری کرنا؟ تیری زبان وڈی کیوں نہیں گئی جدوں تو دین واسطے درس واسطے تقریر واسطے جانا تے ٹک مک کے جانا؟ تینوں کدی تبوک یاد نہیں آیا؟ تینوں کدی خندق یاد نہیں آئی؟ آنا میری گڈی وڈی ہے، میری گڈی مہنگی ہے، میری گڈی فلانا پٹرول پیندا ہے، فلانا پیندا ہے، حیا نہیں ہوندا؟ بھائی جان نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے غزوہ تبوک دا سفر کیتا ہے، صحابہ کو سواریاں بھی نہیں، جے سواری ہے تے عجیب و غریب حالتاں نے 750 کلومیٹر دا سفر کر کے، کئی ہفتیاں دا سفر کر کے تبوک اندر پہنچے۔ اللہ صحابہ دے درجے بلند فرما۔ ایک دن اے دوویں جی بیٹھے نے نبی پاک تے سیدہ عائشہ، اللہ انہاں دیاں قبراں نور نہ منور کر دے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دل جوئی لی اما عائشہ فرماندیاں نے او فیصلہ آبادی او نیک بیوی اللہ دی بڑی نعمت جے، اللہ دی قسم دل جوئی کرنے والی بیوی اللہ دی بڑی نعمت جے تے زندگی دا سب تو بڑا خزانہ جے۔ نبی علیہ السلام نے فرمایا تاج تخت ہیرے موتی بھی محبت کرنے والی تے عزت دین والی بیوی دی شان دا مقابلہ نہیں جے کر سکدے۔ سیدہ عائشہ بیٹھیاں نے تے نبی علیہ السلام نو کہن لگی اللہ دے نبی عود والے دن تواڈے دندان مبارک شہید کیتے گئے، اللہ دے نبی عود والے دن تہاڈا سر مبارک اتنا زخمی سی کہ تہاڈا چہرہ خون دے نال بھریا سی۔ اللہ دے نبی مینوں اج ایک گل ہی دسو، دوویں جی بیٹھے ہاں، عود دے دن نالوں بھی زیادہ سخت دن کوئی تہاڈی زندگی چ آیا ہے؟ آپ نے فرمایا عائشہ تیری قوم نے مینوں بڑا بڑا ستایا ہے۔ پھر نبی پاک نے طائف دا واقعہ بیان کیتا، جدوں سارے مکے والے ٹھکرا دیتا تے نبی پاک باہر نکلے، سرداراں چ جا کے نبی پاک نے توحید پیش کیتی تے انہاں دے گنڈے گماش تے کوئی پتھر ماردا ہے، کوئی مذاق اڑاندا ہے، کوئی گندے جملے کسدا ہے تے نبی علیہ الصلوۃ والسلام آپ دے جوتے مبارک اندر اتنا خون ہے کہ جوتا جڑا آپ دے پاؤں دے نال جم گیا ہے۔ اللہ پاک نو اتنا رحم آیا ہے، فرشتے کلے پہاڑاں دے اللہ دے نبی اشارہ کرو اے جڑی وادی ہے دو پہاڑاں دے درمیان ہے، انج ملا دینے ہیں تے برباد کر دینے ہیں۔ تے نبی علیہ السلام نے فرمایا نا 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 میں بد دعا نہیں کرنی، جے انہاں مینوں پتھر مارے نے ہو سکدا ہے اللہ انہاں دے پوتیاں دودیاں نو کلمہ توحید پڑھن دی توفیق عطا کر دے۔ وہ پیارا جا جا کے غاروں میں رویا، اور بند کمریاں جی شراباں پین والیا۔ یورپ دی حالت بڑی ماڑی ہو گئی ہے، بڑے بڑے مذہبی گھرانے دے نوجوان یورپ گئے، جا کے زانی بن گئے، شرابی بن گئے، اللہ ماشاء اللہ۔ اور میں یو کے اندر، یورپ اندر، امریکہ اندر، فرانس اندر، جرمنی اندر، اٹلی اندر ایسیاں فیملیاں جاننا واللہ، کئی ایسیاں اتھے ماشاء اللہ نیک فیملیاں نے، انہاں دا تقوی ساڈے نال بھی زیادہ۔ میں حیران ہے ایسیاں پرہیزگار عورتاں، نیک عورتاں ایسے ماحول چ بھی رہ کے
لیکن 70 تو 80% نوجوان شرابی، زانی، کلباں چ جان والے، کلمہ گو مسلمان، تو جدو بند کمرے چ شراب پینا ہے، زنا کرنا ہے، ادو اے بھی گل یاد کریا کر، ویو پیارا جا جا کے غاروں میں رویا، وہ پیارا جا جا کے غاروں میں رویا، جو امت کی خاطر پریشان ہویا، ہو جائے میری جان قربان ان پر، ہو جائے تیری جان قربان ان پر، ہو لاکھوں درود و سلام ان پر، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بڑا پیار ہے جی، صدقے جاواں، واری جاواں، قربان جاواں حرمت رسول پر۔ ہاتھ چک چک کے اسی وعدہ کرنے ہاں، حرمت رسول پر جان بھی قربان ہے، پر بچی دی عمر 22-23 سال ہو گئی، ایک سپارہ حفظ نہیں تے ایک سپارے دا ترجمہ نہیں ہوندا جوان تھی نو۔ قربان جاواں، واری جاواں، صدقے جاواں، تے ادھے سپارے دا ترجمہ ساری زندگی نہ اپنی اولاد نو پڑھاواں۔ بھائی جان، مینوں فرانس دے گماشتیاں خنڈیاں تے گلہ ہے، تے مینوں تواڈے بارے بھی میرا کوئی ایڈا دل خوش نہیں جے، الا ماشاءاللہ۔ پڑھو اپنے ہتھاں وچ قرآن، بیٹھو حفظ دی کلاس جا کے، ٹھیکے تے دتا جے قرآن انہاں ننے منے بچیاں نو۔ نور الہدا اسلامک سینٹر اندر بیٹھ، دار القرآن اندر بیٹھ، سلفیہ اندر جا، مدارس اندر جا، اینا بچیاں چ بیٹھ کے تم ہی کوئی قرآن دیاں 2 آیتاں پڑھ جے تو نبی پاک دیاں قربانیاں دا مل پایا ہے۔ نہ قرآن اسی پڑھنے ہاں، نہ سیرت اسی پڑھنے ہاں، نہ حدیث اسی پڑھنے ہاں، بھائی جان اسی نبی پاک دیاں قربانیاں دا کی مل پایا؟ مینوں ایک گل دسو، آخری گل، پھر میں انشاءاللہ نماز کھڑی کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں روحانی دکھ دیتے، جسمانی دکھ دیتے، نبی علیہ السلام نے انہاں نے مکہ چھڈن تے مجبور کر دیتا، ہجرت تے مجبور کر دیتا، نبی علیہ السلام دی بیٹی دے پیٹ اندر خنجر لگائے گئے، نبی پاک علیہ السلام دے چاچے دے چہرے دا مسئلہ کیتا گیا، نبی علیہ السلام دا باپ ہے ہی نہیں، ماں بھی فوت ہو گئی، دادا بھی فوت ہو گیا، تے چاچا ابو طالب بھی، ایک کوئی شیر چاچا ہے حمزہ بن عبد المطلب، او چاچا بھی نبی پاک دے سامنے میت ہے، تے پورے چہرے دا مسئلہ جدو نبی پاک نے ویکھیا ہوئے گا تے میرے پیغمبر دے دل دی کی کیفیت ہوئے گی؟ چاچا شہید ہو گیا میرے پیغمبر علیہ السلام دا میرے تیرے تک دین پہنچان واسطے، بڑے بڑے جوان مصعب بن عمیر ورگے نوجواناں دی شہادت دا میں کی مل پایا ہے؟ چلو یار ساریاں گلاں چھڈو، تانوں پتہ ہے کچھ لوگ آئے سن نبی علیہ السلام کو تے دھوکھے دے نال 70 کاری لے گئے سن۔ کنے کاری؟ سارے بولو۔ گل لگے میں کیتی ہے، ایک کاری گیا تے دل کنا تکلیف اندر ہے، نورین محمد صدیق سڈانی گیا تے دل کنا غمگین ہے، تے جدو انہاں دے نبی پاک دے 70 کاری شہید کیتے ہون گے تے میرے نبی پاک نے کیویں میتاں چکیاں ہون گیاں؟ وَقَالُوا يَا أَيُّهَا الَّذِي نُزِّلَ عَلَيْهِ الذِّكْرُ إِنَّكَ لَمَجْنُونٌ وَقَالَ الظَّالِمُونَ إِن تَتَّبِعُونَ إِلَّا رَجُلًا مَسْحُورًا وَقَالَ الْكَافِرُونَ هَذَا سَاحِرٌ كَذَّابٌ۔ اینا میرے نبی علیہ السلام اینا نے ستایا ہے، کتے میرے اللہ کہہ رہے ہیں سونیاں پریشان نہیں ہونا، اِنَّا آتَيْنَاكَ الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ کہتے اللہ پاک دے پاک پیغمبر علیہ السلام نو تسلی دیتی جا رہی ہے، اے غالباً ام جمیل بدبختہ آئی ہے، تے 3-4 دن نبی علیہ السلام تے وہی نہ آئی، تے پتہ ہو کی آندی ہے؟ استغفر اللہ، اے بدبخت آندی ہے اے محمد صلی اللہ علیہ وسلم کی گل ہے اج کل تیرا شیطان تینوں چھڈ گیا ہے؟ تارا کاکا شیطانوں کا آج کل شیطان نہیں آ رہا، کی گل خیر ہے؟
جڑے میرے بیٹے غیرت والے بیٹے نے، دین والے بیٹے نے، اخلاص والے بیٹے نے، جڑے سلجھے خطیب نے، اچھے خطیب نے، مخلص خطیب نے، بیٹا انہاں تانیاں دی وجہ تو پریشان نہیں ہونا، انہاں باتاں دی وجہ تو پریشان نہیں ہونا، جبل استقامت بنو، جبل استقامت۔ جن مشاکل اندر میرے پیغمبر علیہ السلام نے زندگی بسر کی تھی ہے، آج تسی مخلص دائی بن کے زندگی بسر کرو، اوہی رکاوٹاں تواڈے لئی نے، اوہی پریشانیاں تواڈے لئی نے، تواڈے اپنے تواڈی کردار کشی تے اتر آن گے۔ جدوں ویندے نے نا یار یہ چنگا مولوی بن گیا، یہ تے ساڈی تجارت نوں ٹھڈا ماری جا رہا ہے، آندا ہے آ بھی غلط، آ بھی غلط، آ بھی غلط، تے کی او تانوں حضرت صاحب کہہ کے بلان گے؟ اج بھی حق دا اعلان کرو گے، قدم قدم دی ازمائشاں۔ انہیں آکھیا کیا تو تیرے شیطان نے نعوذ باللہ چھڑ دیتا ہے، تے میرے رب نے فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی۔ سونیا مینوں سورج چڑھن ویلے دی قسمی تے رات دی تاریکی دی قسمی، ما ودعک ربک وما قلی، تیرے رب نے چھڈیا بھی نہیں تے تیرا رب ناراض بھی نہیں ہویا، وللآخرۃ خیر لک من الاولی، آن والے دن جڑے نے پہلے دن تو بہتر ہون گے، ولسوف یعطیک ربک فترضی۔ دین دا کم کری جاؤ، اینا رب تانوں دے گا، اینا رب تانوں دے گا کہ تہاڈا رب سونیو تانوں راضی کر دے گا۔ آؤ میرے ویریو میرے بھائیو، اج دا خطبہ نہیں، میں صرف تانوں اینی گل دسی ہے، یار چھڈو کسے تے کی گلا شکوا کرنا ہے، اسی دین نہ کی سلوک کرنے ہیں، اسی قرآن نہ کی سلوک پہ کرنے ہیں یار۔ اینے دکھ اینے صدمے اٹھائے نبی علیہ السلام نے، ساڈے گھراں وچ دین کتھے وے؟ دسو تواڈے ملک پاکستان وچ کیڑا شہر ہے جتھے شرک نہیں ہو رہا تے غیر اللہ نوں سجدے نہیں ہو رہا؟ لوکی پوج دے پیسن قبراں نوں، نبی علیہ السلام نے کی کیتا ہے؟ کیوں انہیں صدمے برداشت کیتے، دکھ برداشت کیتے، تشدد برداشت کیتا ہے؟ اور لوکی پوج دے پیسن قبرانو، کچھ حجرانو کچھ شجرانو، اینا در در دیاں پجاریانو، سونا ایک در تے جھکانا آیا، کائنات دا بن کے امام آیا، جدے حسن دی جگ وچ تم پہ گئی، کل نبیاں دا سلطان آیا، ودے حوصلے کل کمزوراں دے۔ اللہ جاندا جدوں نبی دی سیرت پڑھی دی ہے، نبی پاک دیاں ازمائشاں پڑھی دیاں نے، نبی پاک دے دکھ پڑھی دے نے، سارے دکھ ٹل جاندے نے، ودے حوصلے کل کمزوراں دے، ٹٹ زور گئے شاہ زوراں دے، جدے حسن نو رب وی بیان کرے، او سونا دکھیاں نو رب نہ ملانا آیا، او سونا دکھیاں نو رب نہ ملانا آیا، کائنات دا بن کے امام آیا، جدے حسن دی جگ وچ تم پہ گئی، کل نبیاں دا سلطان آیا۔ دعا کرو اللہ پاک نبی پاک دے روضہ پاک تے کروڑ ہا مرتبہ ارب خرب ہا مرتبہ درود و سلام نازل فرمائے۔ اللہ پاک امت دے نوجواناں نو شراب تو محفوظ فرمائے، سارے بولو اللہ زنا تو محفوظ فرمائے۔ زانی بندہ رل گیا، شرابی بندہ رل گیا، حرام خور بندہ رل گیا، جاؤ عدالتاں جا کے چیک کرو کہ فیصلہ دیاں عدالتاں تانوں محمد صلی اللہ علیہ وسلم دے غلاماں دیاں عدالتاں لگدیاں نے، 50 روپے تو بغیر تسی آندے نے ایک قدم نہیں بندہ چک سکدا۔ اینو پتہ ہے اے نے مول پایا ہی نبی پاک دے دین دا، اینے مول پایا ہی ہے نبی پاک دے فقر و فاقے دا، نبی پاک دیاں تکلیفاں دا، اینے اے مول پایا ہے، اینو پتہ ہے کہ انہاں دا بچہ قتل ہویا ہے،
اینو پتہ ہے میں جس ظالم کو 2-2.5 لاکھ روپیہ لیا ہے تو اس بدبخت نے انہاں دا بچہ قتل کیتا ہے، صرف 2-2.5 لاکھ دے حرام واسطے انہاں دا کیس لڑدا ہے، اے جے نے نبی پاک دیاں محنتاں دا مل پایا۔ اے وکیل ہندو ہے، اے وکیل کافر ہے، اے وکیل سکھ ہے، مسلمان اپنے آپ نو کہندا ہے تے ظالماں دے کیس لڑدا ہے۔ انہوں پتہ ہے کہ ظالم نے جھوٹے نے اور جج دے سامنے کھڑیا ہو کے جھوٹ بولدا ہے۔ دسو ایسے بدبخت نے میرے پیغمبر دی ولادت دا کی مول پایا، میرے پیغمبر دی سیرت دا کی مول پایا تے میرے پیغمبر دیاں قربانیاں دا کی مول پایا؟ ایسی زندگی نہیں بسر کرنی۔ اللہ سانو ظلم تو محفوظ فرما۔ انہیں کوئی حیا نہیں کیتا جڑا شرابی ہے، جڑا زانی ہے، جڑا گھر چ ظلم کردا ہے، جڑا عدالتاں چ جھوٹ بولدا ہے، رشوت کھاندا ہے، بھکھے دنیا تو ٹر جاؤ، کرائے دے مکاناں چ ٹر جاؤ، ساری زندگی منگ منگ کے گزار دیو۔ لیکن بھائی جان اللہ دے نبی پاک دا مول پاؤ، قدر پاؤ، آپ تے درود شریف پڑھو۔ آپ نے بڑے صدمے اٹھائے، بڑیاں تکلیفاں اٹھائیاں، اور جڑے لوگ دین دا کام کر رہے تھے سجدے پہ پہ کے اللہ دا شکر ادا کرو۔ رب نے تانوں تنخواہاں دتیاں، گڈیاں دتیاں، سونے ادارے دیتے۔ میں صرف جمعہ اس واسطے پڑھایا ہے، میں اس بستی تو گزریا، اجے بھی اللہ جاندا ہے وہ بستی میرے ذہن چ آندی ہے نا تے ایک ڈر میرے ذہن چ پیدا ہو جاتا، یار ایتھے دین دا کام کرنا کتنا اوکھا ہے تے میرے نبی علیہ السلام نے کیویں کیتا ہے۔ اللہ آپ تے کروڑ مرتبہ درود و سلام نازل فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ساڈے ایک بڑے پیارے بھائی نے بڑی دوروں خطبے اندر آئے نے، دعا کرو اللہ پاک انہوں نے اپنی رحمت نہ نیک بیٹا عطا فرمائے۔ چٹ بھی کلی ہے، جمعے اندر بھی آئے نے، بلکہ شاید جمعہ چھوڑ کے آئے نے، خود بھی جمعہ پڑھاندے نے، یہ انہوں دی محبت ہے۔ اللہ پاک اپنی رحمت دے نال انہوں نے نیک بیٹا عطا۔ پھر ایک دفعہ دعا کرو میرے الوے کہ اللہ سونیا تھوڑے جے صاحب باقی رہ گئے نے، اللہ سانوں دین دا پہرے دار بنا دے۔ یار دین نال اینی نہ نفرت کریے، یار دنیا اپنے تے اینی نہ مسلط کریے کہ اسی حوض کوثر تے نبی پاک نو منہ بخان جوگے نہ رہیے۔ اللہ دے دین نو لازم پکڑو یار، اپنے بچیاں نو دین پڑھاؤ، ترجمہ پڑھاؤ، حدیث پڑھاؤ، خود شعبہ حفظ دیاں کلاساں چ بہو، مدرسیاں چ جاؤ، علماء نہ جڑ جاؤ، اللہ دے دین دا قدر کرو یار، اس دین دا مل پاؤ، اس دین دی جنی ان تنصر اللہ ینصرکم۔ اے ترجمہ سنیو، اللہ فرماندے نے میری مدد کرو گے میں تہاڈی مدد کراں گا۔ اللہ دی مدد کی ہے؟ اللہ دے دین دی مدد کرو، اللہ دے دین دی مدد کرو، اللہ تانوں ازمائشاں چوں کڈے گا، نوستاں چوں کڈے گا۔ حالات بڑے تکلیف دہ ہو گئے، اسی غیراں تے تبصرہ کر رہے ہیں۔ یقین منو اس ہفتے دی گل ہے، ہن میں ماشاءاللہ با وضو ہاں، ممبر تے کھڑا ہاں، تسی میرے تو کی توقع رکھ دیو؟ خطبے دی حالت ہے، فرشتیاں دا پہرا ہے، اور میں یہ بھی مسئلہ سمجھنا وا کہ جھوٹیاں تے اللہ دیاں ہزاراں لعنتاں نے۔ اے تانوں میں پچھلے ہفتے دا واقعہ سنانا۔ میں ایک بندے نو ملیا، او دی زبان نہیں منہ چ پیندی تے جدوں تھک گیا نا کر کے گلاں، میں کہا دس سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ، اے دا کی معنی ہے؟ انہوں یہ معنی بھی نہیں سی آتا۔ سبحانک اللہ دا بھی انہوں معنی نہیں آیا۔ 50 سال تو بہت ہی عمر ہونی۔ نماز دا ترجمہ پڑھو، وابیو اور سنیو اور دیوبندیو، میرا جمعہ مسلمانہ واسطے وے، میرا جمعہ ہر اس بندے واسطے وے جنہیں مکی مدنی سردار دا کلمہ پڑھیا، میرا ہر وہ بندہ مخاطب ہے۔ اس تعصب چو باہر نکلو، شوق نہ نماز دا ترجمہ پڑھو، قرآن دا ترجمہ پڑھو۔ یار صبح حدیث دیاں کتاباں نہ اپنا سینہ ٹھارو، انج اکھاں نو حدیثاں بخاؤ، شفا جے، حدیث دی کتاب کھول کے ویکھنا بھی شفا جے۔ دین دا قدر کرو اور دعا کرو اللہ پاک سانو اپنی رضا و رحمت جگہ نصیب فرمائے۔